ایہہ میلہ تن چار گنا زیادہ بہتر ہوندا۔ اوہدا ہونا، اوہدا گراؤنڈ وچ پھرنا اور اوہدا بھجنا، اوہ اک لیول ہی ہور ہے، اوہ اک ماحول ہی اک ہور ہوندا ہے۔ اور لا الہ الا اللہ محمد رسول اللہ کہ میرے کول کوئی الفاظ نہیں، میں تہانوں کس طرح دساں کہ اوہدی جیہڑی کمی ہے نا جی، اوہ لفظاں چ کھاندی ہے۔ ہاں۔ کھاندی ہے۔ 8 ورھیاں پہلاں دی بات اے جے منڈی بہاؤالدین دے شاہسواراں دا اک اکٹھ ہویا، جیہدے وچ رل بیٹھن تے ایس علاقے وچ کھیڈ نیزہ بازی دی ترقی لئی بات ہوئی۔ ایس ساری کارروائی دا سہرا چوہدری خدا یار مہدی، سید حسن رضا بخاری، راج بختیار گوندل تے ایہناں دے سنگیاں بھراواں نوں جاندا اے۔ اک مٹھ رہن دے نال نیزہ بازی دے میلے وی شہر منڈی دے آل دوالے لوائے گئے تے فیر خدا یار مہدی ہوراں دے ٹرن توں بعد ایہہ سلسلہ اونج نہ چل سکیا جیویں ایہدے بارے چ گویڑ کیتی گئی۔ مئی 2025 دی 15 تاریخ لئی ساڈے ایہناں ویراں اک واری فیر نیزہ بازی دا سدا توریا، جیہدا مقصد نیزہ بازی کھیڈ دا فروغ تے مرحوم خدا یار مہدی گجر دے مشن نوں اگے لے کے ودھنا اے۔ دیسی نیزہ بازی دی بحالی the mission, منڈی بہاؤالدین دے شاہسواراں نوں جوڑ کے رکھن the mission تے اک جت ہو کے ہر اوکھ نوں پار لنگھن the mission. ٹیماں دے حوالے نال ہن میلے دے سٹارٹ ہونے توں پہلوں وی اک آئیڈیا دتا سی کہ راؤنڈ اباؤٹ 80 ٹو 90 ٹیمز ہون گیاں۔ جی، جی۔ تے 115 ٹیماں آئیاں نیں۔ ہاں جی۔ اور اساں ساریاں نوں ویلکم کیتا ہے۔ تے میں سمجھنا کہ اللہ پاک دی بہت ہی زیادہ ساڈے تے کرم نوازی ہے۔ بے شک، بے شک۔ اوہدی وجہ میں سمجھنا کہ صرف ساڈے مخلص دوست ہونے دی وجہ توں۔ کوئی شک نہیں، بالکل۔ کہ میلہ تہاڈے سامنے۔ ماشاءاللہ۔ ون نائٹ ہے، 115 ٹیم ہے اور گراؤنڈ بہت اچھا ہے۔ دوست سارے جنہاں جنہاں نوں اساں بلایا، سدیا ہے، سارے آئے نیں۔ اوہ سارے آئے نیں۔ بالکل۔ تے تہاڈے ہونے نال تے فیر بلے بلے نا جی۔ تہاڈی ذرہ نوازی ہے، محبت ہے۔ اچھا بختیار بھائی، انتظامیہ دی ٹیم کامیاب ہووے، انتظامیہ دی خواہش وی ہوندی ہے، لوکل جیہڑے ہوندے نیں اوہ وی ایہہ خواہش کر رہے ہوندے نیں۔ ہن اپنی ٹیم دی کی پوزیشن ہے پہلے دو راؤنڈ دے وچ؟ سر، اسی کوالیفائی نہیں کر سکے۔ اچھا۔ دو راؤنڈ 18 نمبر چاہیدے سن اور میرے خیال نال ساڈے دو راؤنڈ 16 نمبر ہوئے۔ اچھا، ہن اگے کس طرح چل رہیا ہے فائنل؟ اگے ہن فائنل وچ 14، 16 the final ہے جی۔ ٹھیک ہے۔ تے ٹیماں، 92 ٹیماں مقابلے وچ نیں۔ ٹھیک ہے۔ تے انشاءاللہ اللہ دے حکم نال ود ان 2 آورز جیہڑا اوہ مقابلہ اوہ انشاءاللہ فائنل ہو جاسی۔ اگین بہت زیادہ مبارکباد دے مستحق۔ اور سانوں ساڈے بھرا دی تصویر مرحوم دی نظر آ رہی ہے سامنے، خدا یار دی۔ ڈیفینیٹلی مس تے اسی اوہناں نوں مطلب ہر موقع تے کیتا ہے اور کر رہے ہاں۔ ایہہ ایونٹ کتنا بہترین ہوندا اگر خدا یار خود موجود ہوندا ہے۔ اگر خدا یار ہوندا نا جی، جی، جی۔ تے ایتھے اوہدے ہتھ تے سانگ پھیر ہی کوئی نہیں سکدا جیویں اوہ پھیردا سی۔ کوئی شک نہیں اس تے۔ اگر اوہ ہوندا، ایہہ میلہ تن چار گنا زیادہ بہتر ہوندا۔ اوہدا ہونا، اوہدا گراؤنڈ وچ پھرنا اور اوہدا بھجنا، اوہ اک لیول ہی ہور ہے، اوہ اک ماحول ہی اک ہور ہوندا ہے۔ اور لا الہ الا اللہ محمد رسول اللہ کہ میرے کول کوئی الفاظ نہیں، میں تہانوں کس طرح دساں کہ اوہدی جیہڑی کمی ہے نا جی، اوہ لفظاں چ کھاندی ہے۔ ہاں۔ کھاندی ہے، ماردی ہے۔ بہت زیادہ اوہدی کمی محسوس ہوندی ہے۔ اللہ پاک اوہنوں کروٹ کروٹ جنت وچ جگہ دیوے۔ آمین۔ اور سان سارے دوستاں نوں اور سان سارے بھائیاں نوں اوہدی لیگیسی نوں کنٹینیو کرنے دا کیری کرن توفیق دے۔ توفیق دے۔ 115 ٹیماں، جیہدے وچ بالیاں منڈی دیاں تے کجھ دوجے شہراں توں آئے سوار وی فلڈ لائٹ وچ ہون والی اس نیزہ بازی دا حصہ نیں، جیہدے وچ ہر ٹیم نوں دو راؤنڈ دتے گئے۔ راج بھائی نے پہلے بھی منڈی بہاؤالدین میں ایک بڑا اچھا ایونٹ کروایا، البراق چیمپئن شپ۔ جی، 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 جی۔ جیسے کہ آپ جانتے ہیں، بلکہ آپ خود اچھے طریقے سے، آپ کو اندازہ ہے۔ جی، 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 اس کا حصہ تھے، اس کی ٹیم کا حصہ تھے۔ بالکل ایسے ہی ہے، اس میں کوئی شک نہیں ہے۔ تو ابھی بھی ماشاءاللہ انہوں نے اسپیشلی جو ہے نا منڈی کے لوگوں کے لیے یہ ایونٹ آرگنائز کیا ہے۔ تو اس میں اس نے اپنے چند ایک دوست جیسے کہ مراد بھائی ہیں، نوید بٹ صاحب، احمد بٹ صاحب ہیں، جی، جی۔ اور مجھے ناچیز کو بھی اپنا انہوں نے انوائٹ کیا جی۔ تو ہم تو بڑا انجوائے کر رہے ہیں۔ اسپیشلی جو گراؤنڈ ہے وہ بہت اچھا ہے جی۔ بالکل ٹھیک ہے۔ اچھا عثمان صاحب، آپ کیا دیکھ رہے ہیں، فیوچر کیا دیکھ رہے ہیں ان ایونٹس کا؟ روز بروز بہترین ایونٹس پاکستان میں ہمیں دیکھنے کو مل رہے ہیں، اور جس میں پچھلے سال، مطلب حالیہ پچھلے کچھ 6 سے 8 ماہ کی بات کی جائے تو ایک بہت لمبی ٹائم لائن ہے۔ لاہور کے ایونٹس ہیں، فورٹریس کا ایونٹ ہے، فیروز وٹواں کا ایونٹ ہے، البراق چیمپئن شپ ہے، سردار زادہ حسین عباس، مہریہ، یہ بڑے ایونٹس ہیں۔ تو کیا فیوچر آپ دیکھ رہے ہیں ان ایونٹس کا؟ بھائی جان، جہاں تک مجھے نالج ہے نا، یہ چند ایک مہینوں میں جی جی۔ یہ بہت امپروومنٹ ہوئے اور بہت اچھے اچھے ایونٹس ہوئے ہیں۔ جی جی۔ مطلب، میں دیکھ رہا ہوں کہ اگلے چند ایک سال میں یہ نیزہ بازی جیسے کرکٹ گیم ہے نا، جی جی۔ کہ یہ انٹرنیشنل لیول تک جو ہے نا، وہ انشاءاللہ کوشش ہے ہماری بھی، ہم بھی اس میں ہلکا سا وہ حصہ ہو، بالکل ایسا ہمارا بھی۔ جی جی جی۔ تو باقی مہریہ والوں نے بہت اچھا ایونٹ کروایا جی، جی۔ بہت انجوائے کیا۔ البراق بہت اچھا ایونٹ ہوا ہے۔ جی جی جی۔ تو کوشش تو ہے ہماری بھی کہ ہم نیزہ بازی کو بھی، جیسے یہ کرکٹ ایک اچھی گیم ہے، ایک پازیٹو اسٹیپ وے میں اس کو جو ہے وہ آگے بڑھائیں۔ شہیداں والی گراؤنڈ دی بات کریے تے شہر منڈی توں صرف 6 کلومیٹر دور ایہہ گراؤنڈ سواراں دا پسندیدہ گراؤنڈ اے، جے ایہہ وڈی نہر دے کنڈھے تے کھلا، لما تے ہموار گراؤنڈ اے، جیہڑا سارے شوقیناں تے سواراں دی پہنچ اچ اے۔ گراؤنڈ نوں بہترین طریقے نال سجایا گیا اے تے پراہنیاں دی ہر لوڑ دا خاص خیال رکھیا گیا اے۔ سید طیب حسن اوکاڑہ دیپالپور توں ساڈے نال موجود نیں۔ شاہ جی، اوور آل پاکستان، پنجاب، ایونٹس تسی ویکھ رہے ہوندے او۔ منڈی بہاؤالدین میلیاں دی اک الگ جیہا ماحول ہوندا اے جیہڑا پورے پنجاب وچ گھٹ ویکھن نوں ملدا اے۔ کس طرح ویکھ رہے او تسی ایونٹ نوں، انتظامات نوں اور اس علاقے دی خاص طور تے مہمان نوازی نوں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ منڈی بہاؤالدین دے جی میلے بڑے اچھے نیں، اسی دوڑدے وی ہاں جی۔ جی جی۔ اور اکثر بھائی حسن رضا بخاری دی دعوت تے اسی آنے ایتھے اور جی جی۔ بڑے اچھا سانوں ہوسٹ کردے نیں اور جنج ہوسٹ کرنا دا حق ہے۔ منڈی والیاں نوں بڑا چج ہے اور خصوصاً میں حسن بھائی نوں جیہڑا ہے اوہ کریڈٹ دیساں کہ مختلف میلے ہوندے نیں منڈی بہاؤالدین دے وچ اور اوہ مختلف لوگاں نوں، مختلف اضلاع دے لوگاں نوں ہوسٹ کردے نیں۔ ہوسٹ کر رہے ہوندے۔ جی ہاں۔ اس طرح ہی، اس طرح ہی ہے۔ اچھا، اس میلے دا ایٹماسفیئر، رات دی جیہڑی نیزہ بازی ہے خاص طور تے، فرق کی ہوندا ہے دن اور رات دی نیزہ بازی؟ ویزیبلٹی دا تے فرق ہوندا ہی ہے، ایہدے علاوہ کی فرق تسی ویکھدے ہو؟ بینگ اے رائیڈر جیہڑا ہے اوہ زیادہ کمفرٹیبل تسی نائٹ which فیل کردے ہو یا دن دے ٹائم تے گھوڑا بھجانا جیہڑا ہے اوہ زیادہ آسان ہے؟ نائٹ دے میلے خان صاحب، نائٹ دے میلے تاں ایہہ ہے کہ سکون تاں شوق دے وچ پیا ہویا ہے۔ جی ہاں۔ اس شوق چ سکون ہے۔ ہاں جی، ایہدے وچ کوئی شک نہیں، کوئی شک نہیں۔ لیکن گل ایہہ ہے کہ جس وقت تسی نائٹ دا میلہ بھجنے دا تسی ارادہ کردے ہو نا، اس واسطے تہانوں تن دن چاہیدے نیں۔ اک اوہ دن جس دن تسی آنا ہے، اک اوہ دن جیہڑا تسی آپدی تھکاوٹ لاہنی ہے۔ جی ہاں۔ دو دن بلکہ تھکاوٹ راہندی بندے نوں، دو دن جگراتا راہندا۔ ہاں جی، اس طرح ہی، ایگزیکٹلی، ایگزیکٹلی۔ تے دن دے میلے تاں فیر اچھے ہی ہوندے نیں، اچھی جگہ تے وی ہوندے نیں، اچھے میلے ہوندے نیں، لیکن نائٹ دے میلے وی اچھے ہوندے نیں۔ ایہدے وچ کمپیریزن تسی ایہہ کر سکدے ہو کہ کجھ سوار آہندے نیں کہ رات نوں گھوڑے زیادہ بھجدے نیں۔ اچھا، کجھ رائیڈرز دا ایہہ مننا ہے۔ کجھ رائیڈرز دا ایہہ مننا ہے کہ اونج رات ہے، گھوڑے چنگے بھجدے نیں۔ پیر حیدر حسن شاہ ہوراں نال بھج رہے ہو تسی؟ نہیں، میں حسن بخاری ہوراں دے میں لیڈ کردا پیا۔ اچھا، حسن بخاری ہوراں دے کلب نوں۔ خان تبسم خان تہاڈے نال نیں؟ جی، اسی سارے عہد وفا گروپ۔ عہد وفا گروپ جیہڑا ہے۔ بیسیکلی کوئی حسن رضا، کوئی طیب شاہ، کوئی حیدر حسن نہیں ہے، کوئی تبسم خان نہیں ہے۔ اسی اک بھائیاں دا ساڈا گروپ ہے۔ جی، جی، جی۔ عہد وفا، اس دے وچ اسی جیہڑا ہے سارے مل کے ساڈا یونیفارم اک ہے اور اسی رل کے پئے۔ اور انشاءاللہ بفضل خدا اسی انشاءاللہ ساڈا ایتھے اج منڈی وچ اکٹھے ہونے دا مقصد ایہہ سی کہ اسی اک عہد وفا دے ولوں بڑا اچھا ایونٹ انشاءاللہ کرانے جا رہے ہاں پنجاب وچ۔ پنجاب دے وچ۔ اوہ کتے وی ہو سکدا ہے؟ اوہ کتے وی ہو سکدا ہے، اوکاڑے وی ہو سکدا ہے، منڈی وی ہو سکدا ہے، اوہ F9 park وچ وی ہو سکدا ہے۔ اچھا، زبردست، اوہ زبردست۔ سرگودھا وی ہو سکدا ہے۔ اصل ساڈا جیہڑا ضلع منڈی یا گجرات اک ہی پہلے ضلع ہی۔ جی ہاں۔ جیہڑے ایتھوں دے بندے نیں نا، پہلے توں ہی یعنی خوشحال سن۔ صحیح اے۔ معاشی طور تے، معاشی طور تے مضبوط لوک۔ زرعی زمین اچھی آہی۔ جی، جی۔ خاص کر منڈی بہاؤالدین دا دوآبے وچ اے۔ جی، جی۔ 20 فٹ تے مٹھا پانی اے۔ جی، جی۔ پہلے ہی بندے اچھے گزارے چ آن۔ ٹھیک اے۔ اس توں بعد فیر ایہہ باہرلا ملک جیہڑا اے، مٹی زرخیز آہی، بندے پہلے توں ہی اچھے، اوہناں مہمان نواز آن۔ ٹھیک اے۔ دنیا دار آن، کوشش کیتی بچے باہر گھل چھڈ۔ صحیح اے۔ اوہ فیر زمیناں نال جے تھوڑے باہرلا ملک رہیا تے خوشحالی ڈبل ہو گئی۔ تسی ماشاءاللہ اس علاقے دے پرانے گھرانیاں دے وچوں تہاڈا گھر جیہڑا اے، اوہ اک اے۔ تسی خود نیزہ بازی، تازی دارا، گھوڑیاں دے وچ او۔ شوق دی ہن کی اگے دا فیوچر کی ویکھ رہے او اس علاقے چ؟ انشاءاللہ ایہدے وچ بڑی اج کل تے پہلے دی نسبت بہت زیادہ شائننگ آ گئی۔ جی، جی۔ کہ پہلے گھوڑے پنڈی اچھے ہوندے ہن، اس توں بعد جیہڑے پیدا ہوندے ہن فیصل آباد یا جھنگ چ ہوندے۔ جی، جی۔ ہن ساڈے ضلعے وچ گھوڑے جیہڑے نیں، بریڈ وی بہت اچھی ہو رہی اے۔ جی، جی۔ اور تقریباً گجرات منڈی وچ جیسے گھوڑے نیں پورے پاکستان پورے پاکستان وچ کوئی۔ جگمگ بتیاں، حاجی غلام حسین حیدری تے بھائی قمر ہوراں دی کمنٹری، دوآبے دی نرم مٹی تے سر پٹ بھجدے گھوڑے تے اوہناں دے سوار، سب دا مقصد ایس میلے دا چیمپیئن ہونا اے۔ مہر مراد عباس چاون صاحب ملتان توں تشریف لے کے آئے نیں۔ مہر جی، منڈی بہاؤالدین دے وچ تہاڈا ایکسپیرینس ہوندا رہندا اے ایونٹس دے وچ آن دا وی۔ میں اگے بٹ صاحب نال گل کر رہیا سی بھئی جس ایونٹ دے نال راج بختیار گوندل صاحب دا نام جڑیا ہویا ہوندا اے، اوہدی وائب ہی اک الگ ہوندی اے۔ ٹھیک اے نا جی؟ اج اس ایونٹ چ آ کے تہانوں کیسا محسوس ہو رہیا اے؟ منڈی بہاؤالدین فیملی رائیڈرز جیہڑے نیں، اوہناں دی ایہہ ارینج کیتی ہوئی رونق۔ جی بھائی صبیح الحسن صاحب، پہلے تاں تہاڈا بہت شکریہ بھئی تساں، اساں تاں چلو آنے اپنے شوق توں، تساں ساڈے شوق دے پلر ہو۔ سر، thank you. تساں ساڈے انٹرنل جذبات جیہڑے نیں لوکاں تک پہنچاندے ہو۔ Thank you sir, thank you. باقی رہی گل سر منڈی تے نیزہ بازی تے گراؤنڈز دی۔ جی، جی۔ اساں تاں سر منڈی دی نیزہ بازی توں، گراؤنڈ توں بالاتر ہو کے تے صرف راج بھائی واسطے آئے آں۔ اچھا، ٹھیک اے۔ ادروائز منڈی تے گجرات نے نیزہ بازی the projection بہت اچھی کیتی اے۔ ایہناں کول گھوڑے بہت اچھے نیں، کیونکہ مہنگا شوق اے تے ہمیشہ اچھے ایونٹس ہی لواندے نیں۔ اج والا میلہ وی سر اک شارٹ نوٹس تے راج بھائی دی کال آئی آہی۔ جی، جی۔ تے ون ڈے نیزہ بازی آہی، ساڈے واسطے بڑا اک ہیکٹک آہی آنا دوروں، کیونکہ ملتان بہت ٹریول اے۔ جی، جی، جی۔ تے گھوڑے وی اساں اپنے کونی لے کے آئے، بھائی راج آکھیا بھئی تساں صرف آنا اے۔ گھوڑے جیہڑے گھوڑے موجود ہوسن۔ اور ایہہ کھڑوتے نیں گھوڑے سر اوہناں دے۔ ٹھیک اے۔ اوہ سانوں ہی دتے نیں اوہناں بھئی تسی بھجانا اے، ہور کسے نہیں بھجانا۔ بالکل ٹھیک ہو گیا۔ تے میلہ بہت اچھا اے سر۔ ون ڈے، موسم اک تاں چنگا ہو گیا جی۔ جی، جی۔ حالانکہ گرمی اے، دن دے ٹائم بڑی گرمی ہوندی اے۔ ہاں جی۔ لیکن بہت اچھا ایٹماسفیئر اے۔ تے نیزہ بازی بہت اچھی اے، لائٹ بڑی چنگی اے جی، بڑا انجوائے کر رہے آں۔ بڑا انجوائے کر رہے او تسی۔ منڈی بہاؤالدین دے وچ اوور آل شوق دی اگر بات کیتی جاوے تے تسی البراق چیمپیئن شپ دی بات کر رہے او، اوہ تے اگر پاکستان دے کیٹیگرائز کیتے جان میلے تے اوہناں دے وچ اوہ ٹاپ ایونٹس جیہڑے ہے نیں دو تن، اوہناں دے وچ اوہناں دا شمار ہووے، لیکن اوور آل جیہڑا منڈی the normal میلہ وی ہوندا اے، اوہ وی پاکستان دے جیہڑے میلے نیں اوہناں دے لیول the میلہ ہوندا اے، اچھے میلے۔ سر دیکھو نا، ہن بیسیکلی نا سر اویئرنیس اے، اس چیز the credit جیہڑا نا سر، اوہ میں ڈے فرسٹ توں دینا بھئی ایہہ لوکاں نوں سکھایا جیہڑا نا سر۔ جی، جی۔ دیکھو منڈی لوک بڑے عرصے توں شوق کر رہے نیں۔ ہاں جی۔ ایہہ سر شوق کرن دا جیہڑا طریقہ سکھایا نا سر، ایہہ مسٹر طاہر وٹو صاحب سکھایا جی۔ جی، ٹھیک اے۔ اوہناں میلے کر کے دسیا اے، بس ایہناں لوکاں نے اڈاپٹ کیتا اے۔ اچھی گل اے کہ تساں پیسے لاندے او گراؤنڈ دے اُتے، لوکاں نوں باہروں بلاندے او، اچھی اک ڈیکوریشن ہووے۔ تے اک دو دا وی اتفاق ہویا جی، بلکہ زیادہ دفعہ ون ڈے نیزہ بازی تے وی ایویں لگدا اے کہ بندہ کوئی 2 دیہاڑے والی یا 3 دیہاڑے والی نیزہ بازی بھجدا پیا۔ اس طرح ہی اے۔ ہن سر ویکھو، تہاڈے سامنے 100 تے کوئی سم تھنگ 25 یا 20 ٹیمز نیں۔ جی، جی، ایہہ 120 ٹیماں جی۔ 120 ٹیماں ہو گئیاں ون ڈے، ون نائٹ نیزہ بازی۔ نیزہ بازی تے۔ تے اوہ کمی بیشی کوئی نہیں رکھدے جی منڈی والے۔ اس طرح ہی۔ ہر لحاظ نال مہمان نوازی بڑی چنگی اے ایہناں دی جی۔ جی، جی۔ پوری ریجھ نال بھرانے نوں رکھدے نیں جی۔ گراؤنڈ دے لوازمات تے مزید اگاں وی ویل وشز ایہناں واسطے۔ ویرو، میلہ فجر ویلے ایس فیصلے تے مکیا جے آخری چھکیاں والیاں ٹیماں تنوں تگڑیاں تے سارے ای ایس میلے دے ونر نیں۔ آخر تے جتن والیاں نوں شاندار ٹرافیاں دتیاں گئیاں تے انج ایہہ رونق اپنے اختتام نوں پہنچی۔